بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المؤمنین صلوات اللہم صلی علی محمد وآل محمد۔ آج 6 محرم الحرام دے حوالے نال میں حاضر ہاں N22 نیوز تے ڈاکٹر سید مقرب قربانی۔ میرا ایدہ سوال ہے ناظرین پہ سننے والے ہیں، جو یزید پورے مدینے دے وچوں کسی ہور کو بیعت کیوں نہ منگی، امام حسین علیہ السلام کو ہی بیعت کیوں منگی؟ کیا ہور مدینے دے وچ لوگ نہ سن؟ کیا ہور اصحاب دی اولاد موجود نہیں سی؟ ہوراں لوگاں کو بیعت کیوں نہیں منگی، یا ہوراں لوگاں یزید دی بیعت کیوں کر لئی؟ اگر امام حسین علیہ السلام یزید دی بیعت نہیں کی تو دوسرا لوگوں نے بھی بیعت یزید نہیں کرنی چاہیے۔ یزید کو پتا سی کہ اگر دین دا وارث موجود ہے تو وہ نواس رسول حسین علیہ السلام، اگر حسین میری بیعت کر لی تو باقی سب لوگ خود بخود کر لیں۔ حسین بیعت نہ کی تو دوسرا لوگاں کیوں بیعت کی؟ چلو اج بھی لوگ سوشل میڈیا تے ٹی وی تے آ کے لکھ دینے کہ حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ چلو میں اے نواس رسول نے انہوں حسین منی وانا من الحسین دے مصداق نے، چلو ایک میں سطر یہ سوال راکھ جاواں کہ حسین دشت میں کیا اہتمام کرتا ہے؟ حسین دشت میں کیا اہتمام کرتا ہے؟ قضا کو اپنی گلی کا غلام کرتا ہے، اور اس حسین کو کہتے ہو تم رضی اللہ جو اپنے حر کو علیہ السلام کرتا ہے۔ اس حسین کو کہتے ہو تم رضی اللہ جو اپنے حر کو علیہ السلام کرتا ہے۔ آج 6 محرم میں تے میرا موضوع امام حسن علیہ السلام دا امیر پتر شہزادہ قاسم۔ قاسم نو امیر کس وجہ تو آکھیا گیا ہے؟ علی اکبر نو امیر نہیں آکھیا گیا، امام حسین علیہ السلام نو امیر نہیں آکھیا گیا، مولا عباس نو امیر نہیں آکھیا گیا۔ یہ شہزادہ قاسم نو امیر کیوں آکھیا گیا ہے؟ امیر اس وجہ تو آکھیا گیا ہے جو 13 سالاں دا قاسم آئی تے اتنا نفیس ہے شہزادہ امام حسن علیہ السلام دا جو اجے تک روٹی ماں دے ہتھاں نال کھانا، اتنا نفیس ہے شہزادہ امیر قاسم۔ 10 محرم دی رات پارا دے رہے ہیں حضرت عباس تے شہزادہ علی اکبر۔ 10 محرم دی رات کوئی عام رات نہیں، سادات تے بڑی مشکل رات ہے۔ یہ جڑے ویلے پارا دیندے پہن نا شہزادہ علی اکبر تے مولا عباس تے پارا دیندیاں ایک جگہ تے کھلو کے نا تے حضرت عباس علی اکبر دی پیشانی چوم کے آندے پہنے اکبر صبح 10 محرم، صبح ہر کسی نے میدان وچ ونجنا ہے، ہر کسی اپنی قربانی پیش کرنی ہے تے اکبر میں تیرا چاچا تے کوشش کریں جو کربلا دے میدان وچ پہلے تو نہ جاویں، کربلا دے میدان وچ پہلے میں جاساں۔ اکبر جے تو میدان وچ گئے ہو نا تے میرے آقا حسین دی اکھی دا نور مک جاسی، تو ہی میرے حسین دی اکھیاں دا نور۔ تینو حسین دعاواں مانگ کے لے آئی، جدو نانا دنیا تو چلے گئے ہیں تو حسین بڑا گریہ کر دے ہیں، بڑا افسوس زدہ رہندے سن، بڑا گریہ کر دے سن کہ دعا منگی کہ اللہ مینوں پتر عطا کر جن دی شکل میرے نانے محمد ورگی ہو گئی۔ امام حسین علیہ السلام نو اللہ شہزادہ علی اکبر عطا کیتا تے ہر رات حسین علی اکبر دی سراندی مصلی پا بونا، بڑا پیار کرنا اکبر نو۔ اے میں اگلی مجلس سے دساں گا جو کتنا پیار کر دے ہیں امام حسین علیہ السلام۔ چلو ایک جملہ میں اتھے آکھ جاواں، اتنا پیار کر دے ہیں ہر رات علی اکبر دی سراندی مصلی پا بونا، 2 رکعت نماز پڑھن دے بعد 7 وار علی اکبر دا چہرہ چومنا، شکل چوم کے چہرہ چوم کے آکھنا اکبر تو میرے نانے دی شکل آلا ہے، تیرے جی شکل دوبارہ دنیا تے آنی کوئی نہیں، اللہ میں نو اکبر عطا کیتا ہے میرے نانے محمد دی شکل آلا۔ ایک دن بوسا دین دے پیاننا علی اکبر دی جاگ کھلی، دیکھ کیا دن بابا صبح دن نہیں سی چڑھنا، فرمایا اکبر تو نہیں جاندا جو میں تیرے نال کتنا پیار کرنا، تو تا اج ویکھے میں ہر 2 رکعت نماز دے بعد 7 وار تیرا چہرہ چومنا۔ 10 محرم دی رات مولا عباس رشد علی اکبر گفتگو کر دے پینے، آدھے پینے اکبر صبح جلدی نہ کریں، تیرے جاون دے نال میرے سردار دی اکھی دا نور مکدا ہے۔
آدھے نے چاچا تسی ٹھیک فرماندے پے جے، بالکل میرے جاون دے نال میرے غریب بابے دی اکھی دا نور مکدا ہے، پر چاچا تسی بھی میدان جاون دی جلدی نہ کرنا، تہاڈے جاون دے نال میرے غریب بابے دی کمر دا زور مکدا ہے، میرے بابے دی کمر ٹوٹ جاسی، بھیرا بھیراواں دی کمر دا مان ہوندے نے، بھیرا بھیراواں دا مان ہوندے نے، چاچا تساں بھی جلدی نہ کرنا۔ جویں یہ گل شہزادہ قاسم سنی ہے نا، انج کر کے ایک ہاتھ رکھے علی اکبر دے قدماں تے، دوجا ہاتھ رکھے مولا عباس دے قدماں تے، آدھنے علی اکبر تساں بھی صحیح آکھیا ہے، جو چاچا عباس میدان ونجے نا تے میرے غریب چاچے حسین دی کمر دا زور مکدا ہے، چاچا عباس تساں بھی ٹھیک آکھیا ہے، اکبر میدان جاوے نا تے اکبر دے میدان جاون دے نال میرے غریب چاچے دی اکھی دا نور مکدا ہے۔ قاسم اپنے تے ہاتھ رکھ کے آدھے نے میں یتیم جو حاضر ہاں، میں کربلا ویسا، میرے جاون دے نال نہ کہیں دی اکھی دا نور مکدا ہے، نہ کمر دا زور ٹوٹدا ہے۔ یہ جملہ آکھے سرکار قاسم نے یا امام حسین دے پیان جلدی دے نال آ کے بھتیجے نو ہاں نال لایا ہے، پیشانی چم کے سیدہ دائے قاسم کہیں آکھے جو تیرے ونجن نال میڈا نقصان کوئی نہیں، اکبر ونجے تے میرا ایک نقصان ہے، قاسم میدان چ عباس ونجے تے میرا ایک نقصان ہے، قاسم اگر تو میدان چ ونجے نا تے میرے دو نقصان نے، قاسم شریفاں نو دھیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے، تو میدان چ ونجے ایک تا میرے حسن بھیرا دا چراغ بجھدا ہے، بیا میڈی بیوہ دھی میڈی بیوہ ہوندی ہے، قاسم شریفاں نو دھیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے۔ بس عزت آلیو دا محرم دی رات دی گفتگو ہے، سارے صبح دن چڑھے آئے، ہر کوئی میدان چ ویندا پیا ہے، ہر کہیں دی قربانی میدان جاندی پئی ہے، حسین ہر کہیں دی لاش 9 لاکھ دے کولو چھڑا کے خیام وچ لے آندے نے، جیڑا میدان چ لٹھا ہے امام حسین علیہ السلام گئے نے، ہر لاش چاون واسطے جنگ کیتی ہے، جنگ کر کے پھر لاش اپنے حوالے کیتی، پھر خیام وچ لے کے آئے نے۔ جیڑے ویلے شہزادہ قاسم گئے نا تے آندے نے چاچا مینوں جنگ دی اجازت دیو، سیدہ دا قاسم تینوں میدان چ کیویں ٹوراں، تو میرے حسن بھیرا دی نشانی ہے، نالے تینوں ٹوراں میری رات دی پرنی ہوئی دھی بیوہ ہوندی ہے، نالے قاسم میں تینوں میدان ٹوراں نا تے لوگ آکسن اپنا پتر بچا لیا سو، حسن دا یتیم آئی حسین شہید کروا دیتا ہے، قاسم میں تینوں نہیں ٹور سکدا۔ وقت آئے جاندے نے مولا مینوں جنگ دی اجازت دیو، آدھنے اچھا قاسم تینوں ٹوراں گا ادو جدو علی اکبر دی لاش میں لے کے خیام میں چا جاواں، اکبر تو پہلے میں تینوں میدان وچ نہیں بھیج۔ بس عزت آلیو ادو اکبر زین تو لتھے نے، ادو شہزادہ قاسم اپنی ماں دے خیمے چائے نے، بی بی ام فروا ڈٹھا ہے، دیکھ کے آدھے نے قاسم اجے جینا ہے، میں بسم اللہ کراں، حاجرہ ہویا تے دوجا سا نہ لویا، حاجرہ نو پتہ لگا ہے نا جو اسماعیل دی گردن تے چھری رکھی ہے، حالانکہ چھری چلی نہیں، بی بی حاجرہ زمین تے جھن پیان، کروڑ حاجرہ اکٹھی کراں، بطول دی نو تیرا حوصلہ نہیں بندہ، بی بی آدھی قاسم اجاں جینا ہے، قاسم جلدی کر میدان چ ونج میں ماں نہ بنساں، شہزادہ آدھا اماں میں تے کتنی دفعہ آکھیا جو مولا مینوں جنگ دی اجازت دیو، مینوں میدان وچ بھیجو، مینوں آقا حسین اجازت نہیں دیندے، روندے روندے کنڈ کر جاندے نے۔ بی بی آدھی قاسم میں تیرے نال چلاں، آدھنے ہاں اماں تساں میرے نال چلو نا پھر مینوں جنگ دی اجازت مل جاسی۔ بس اگے اگے شہزادہ قاسم نے پیچھے پیچھے حسن دی بیوہ ہے، جڑے ویلے آندا ڈٹھا ہے نا امام حسین علیہ السلام نے قاسم نو تے اپنی بھرجائی نو اٹھ کے کھڑے ہو گئے نے، بڑی عزت کردے ہیں بی بی فروا دی، ماں زہرا تو بعد بی بی فروا دا بڑا حیا کردے ہیں، جدو آونا حسین اٹھ کے استقبال کرنا، دیکھ کے آدھنے عباس جلدی کر کرسی لے آ، اج وڈا گھر ٹور کے آ گیا ہے، آدھنے اماں مینوں حکم کرو آ، بھرجائی اماں مینوں حکم کرو آ، میں آ جاواں تہاڈے خیمے دے وچ، فرمایا نہیں حسین غرضاں والے ٹوراں دے نے، سانو تیرے نال غرض ہے، حسین تو بادشاہ جو ہے، سانو تیرے نال غرض ہے، ساڈا مقصد پورا کر۔ آدھنے بھرجائی اماں کیا آکھنا چاہندے ہو؟ آدھنے میرے قاسم نو میدان وچ بھیج۔ امام آدھنے بھرجائی اماں قاسم نو میدان وچ بھیجا میرا ڈھیر نقصان ہوندا ہے، آدھنے ای بازو دے نال تویز وجا ہوئی، آدھن قاسم تویز کھول اپنے بھیرا دا، اپنے بابے دا لکھا ہے تویز کھول تے حسین دے ہتھاں تے رکھ،
جڑے ویلے تویز کھلے ہے نا تے حسن بھرا دی لکھی ہوئی تحریر سی جہاں تے لکھیا ہوئی حسن لکھ دے پیان حسین جڑے ویلے کربلا دیاں قربانیاں دے تے میڈے قاسم نو فراموش نہ کرے میڈے قاسم نو بھی جنگ دی اجازت دے سیدہ دے بھرجائی اما قاسم نو تیار کرو قاسم پہ تیار ہوندا ہے جڑے ویلے قاسم تیار ہو گئے نا امام فرمایا زینب کلثوم رباب رقیہ جلدی آؤ میں حسن بھرا دی نشانی پہ اٹرینا میڈے امام نے انج کر کے پگ لائی ہے اپنے حسن دے یتیم دے سر تے پگ بننی شروع کیتی ہے کوئی بی بی آدھی ہے برباد مدینہ کوئی بی بی آدھی ہے سونج مدینہ کوئی بی بی آدھی ہے وطن تے کون پہنچے سی امام پڑھ دے آنے نے آیت پڑھ دے آنے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ سارے جان دو جڑے ویلے پاگ ول دینا تے ایک لڑ چھڑ دیندے نے حسین لڑ نہیں چھڈیا حسین انج کر کے قاسم دا تحت الحنک ول آیا ہے یا بیبیاں نے کوہرام برپا کیتا ہے بیبیاں ماتم کیتا ہے انج کر کے شہزادہ قاسم ہوئے نے تیار پہلا شہید ہے جنہوں امام مولا عباس نے چاہ کے تے گھوڑے دی زین دے وچ رکھے 13 سالاں دا جوان ہے کیڑا جملہ پڑھا تے کیڑا چھوڑا رکاباں کٹ کے چھوٹیاں کیتیاں گئیاں قاسم دے پیر وچ پھسائے گئے قاسم نے ڈٹھا ہے انج کر کے ساریاں دا سلام کیتا ہے سلام کر کے شہزادہ امیر قاسم دا گھوڑا ٹرن لگا ہے 4 یا 5 قدم چائے نے ایک کنار دے کولوں گزریا ہے تے کیا ڈٹھا ہے شہزادہ اکبر دی ماں ہے جڑی رو رو کے آدھی پئی ہے تو چھوٹا ویر علی اکبر دا تے کبرا دے سر دا تاج او میڈے اجڑن دا احساس کری تیرے ہاتھ وچ میڈی لاج بی بی آدھی کرے قتل اکبر دے قاتل نو بی بی آدھی کرے قتل اکبر دے قاتل نو چند قاسم نیک مزاج بی بی آدھی جے بچ گیا تا اس لٹنا ہی میڈی بیوہ دھی دا داج عادل قاسم کوشش کری جڑا علی اکبر دا قاتل ہے اس نو ضرور ماری جے او بچ گیا تے ساڈے خیام وچ لٹ پانی ہے قاسم کوشش کرے اکبر دا قاتل نہ بچے بس عزت آلے شہزادہ قاسم دا گھوڑا ٹردا ٹردا آخری کنار دے کولوں گزرے یا مولا عباس کھلوتے آن آدھے عباس آدھے قاسم جی آقا تسا میرے استاد بھی ہو میرے چاچا بھی ہو آدھے قاسم مینو تیرے چاچے حسین دی چپ کھا گئی اج مینو جنگ دی اجازت ہویا میں کوفیاں نو کوفہ وکھاواں شامیاں نو شام وکھاواں مینو حسین دی چپ کھا گئی اچھا قاسم میں تینو جنگ دے فنون دسے سا میں تینو جنگ کرنی دسے سا تو میرے لے پاسے خیال رکھے ٹھیک ہے چاچا شہزادہ قاسم آئے نے میدان دے وچ رجت پڑے آئے جو میں حسن دا امیر پتر قاسم آیا کھڑا قانون ہے آئی جو ایک دے مقابلے دے وچ ایک آویا انہا جا کے ارزق نامی شامی نو آکھے جلدی کر قاسم نال جنگ کر یادہ حیا کرو میں کربلا دے میدان چایا عباس نہ لڑن اے او کمینہ ہے جڑا ہزارہ نال اکلا لڑدا ہے ہزارہ نال اکلا لڑدا ہے بہت بڑا عرب دا بہادر پہلوان ہے ادن قاسم نال جنگ کر آندا میری توہین ہے 13 سالہ دا بچہ ہے میں 1000 پہلوان نال اکلا لڑنا اجا اے گل ہے تے میرے کسے پتر نو بھیجو ارزق شامی دا پتر آیا میدان دے وچ شہزادہ قاسم دے قریب آ کے سجدے پڑے آئے اس کر کے انج کر کے وار کیتا ہے نیزے دا شہزادہ قاسم نے انج کر کے 2 انگلیاں دے وچ نا اس دا نیزہ انج کر کے لے کے این جھٹکا ماریا ہے اس دے ہاتھ چوں نیزہ آیا جھٹکا لگن دے نال اس دا سر اگے نو آیا ہے انج کر کے شہزادہ قاسم نے دے والاں دے وچوں ہاتھ پایا ہے تلوار دا اشارہ کیتا ہے جس دا سر تن تو جدا ہویا ہے اس دے 4 پتر آئے نے شہزادہ قاسم نے ایک ایک کر کے فنار کیتے نے اے ارزق شامی نو پتہ لگا ہے جو میرے 4 پتر مارے گئے نے اے بتھر کے دوڑیا انج کر کے لوہے دا خود لوہے دی زرہ پا کے انج کر کے دوڑیا نا یا نظر پئی ہے سرکار عباس دی جلدی دے نال آ کے زمین تے ہاتھ رکھ کے اندر مولا حسین اے او کمینہ ہے جڑا ہزاراں نال اکلا لڑدا ہے میرا قاسم پیاسا بھی ہے بھوکا ہی ہے 3 دناں دا مولا اس دے مقابلے وچ مینوں بھیجو اے میرا شہزادہ بڑا نازک ہے شبیر فرمایا عباس تو دعا کر میں آمین آکسا اللہ تعالیٰ مولا عباس انج کر کے دعا دے ہاتھ بلند کیتے نے میڈا اللہ میڈے قاسم دی فتح ہوئے عباس دے ہاتھ بلند آن امام حسین آمین آکھیا ہے حسین دے ہاتھ بلند وے کے علی دیاں دھیاں بھی ہاتھ بلند کیتے نے انج کر کے کربلا دے میدان وچ دھوڑ اٹھی ہے 2 انج کر کے میدان وچ لڑدے پئے نے یا کہ ایو جوار کیتا ہے نعرہ تکبیر دی آواز بلند ہوئی ہے تھوڑی دیر دے بعد دھوڑ پھٹی ہے تے کیا دکھا ہے شہزادہ قاسم نے ارزق شامی
دا سار تلوار دی نوک تے رکھیا ہویا ہے، انج کر کے آ کے دوواں چاچیاں دے قدماں وچ سٹ کے آندا چاچا جے کدی پیاسا نہ ہوا تے اج شامیاں نو شام یاد کراوا، اج کوفیاں نو کوفہ یاد کراوا، مینوں پیاس کھا گئی۔ ایتھے امام حسین علیہ السلام نے نا اپنی زبان منہ چوں کڈ کے شہزادہ قاسم دے منہ وچ رکھی جو تیری پیاس دی شدت کم ہو جاوے۔ جس ویلے امام حسین علیہ السلام اپنی زبان دیتی نا شہزادہ قاسم نو، شہزادہ قاسم تڑپے نے آدھے نے مولا تو ہاڈی زبان تے میرے نالوں بھی زیادہ خوش کے بس عزت والے پیار پہ کردے نے بھتیجے نو یا شہزادے قاسم نے گھوڑا موڑیا ہے۔ آدھے نے قاسم رکے یا تھوڑی دیر، آدھے نے نہیں مولا میں ہاشمی جوان پتہ مینوں کوئی پوچھے پکارے میں میدان چ وینا ہون شہزادہ قاسم آئے نا میدان دے وچ تے عزت آلیو انہاں کے قانون توڑ دیو، اگے لڑدے آنے ایک نال ایک، انہاں چوں پاسوں حملہ شروع کیتا ہے۔ شہزادہ قاسم فوجاں دے بدلاں دے وچ وہڑ گئے نے، کہیں پیسوں کوئی نیزہ ماردا پیا ہے، کوئی پتھر ماردا پیا ہے، کوئی تیر ماردا پیا ہے۔ اے ظالم تیر مار دے نے، شہزادے دا بدن زخمی ہوندا ہے، سجے دیاں زلفاں کھبے، کھبے دیاں زلفاں سجے، انج کر کے نیزے تے تلواراں دے وار ہوندے پے نے۔ یا شہزادے نے حقل ماری ہے یتیم نواز یتیم سمجھ کے تے ہون لاش میڈی تے آونج، او تینو واسطہ اکبر اصغر دا میری تحت الحنک ولاونج۔ قاسم آندا میرے پھس گئے پیر رکاباں وچ، او میں کو زین گھوڑے تو لہاونج۔ سید آندا میری لاش دے نا پامال پئی تھیندی ہے، میری پیو دی پگ بچوا گھن۔ انج کر کے حقل ماری شہزادہ قاسم نے۔ شہزادہ قاسم گھوڑے دی زین تو زمین جائے، علامہ صاحب لکھ دینے زین تے آئی تے قاسم آئی زمین تے آیا تے تقسیم ہو گئی ہے۔ عزت آلیو سجے دے گھوڑے کھبے دوڑ گئے نے، کھبے دے گھوڑے سجے دوڑ گئے نے۔ قاسم دی لاش پامال ہو گئی، میڈے امام میدان چائے نے۔ آدھے نے قاسم کے تھلتھائیں میڈی بینائی موک گئی ہو میڈا لال، ڈسا کے تھلتھائیں کوئی جواب نہیں آیا۔ ہولے ہولے آواز آندے پہ قاسم میں تینوں امام ہو کے حکم پہ دینا، جیڑی جاتے لتھائیں میڈے نال بول۔ گھوڑے آندے سمائے جو آواز آندی پئی چاچا غریب دے ڈیرے لگے ہوئے دی، نیزیاں دیا چنیاں چو آواز آندی پئی چاچا غریب دے ڈیرے لگے ہوئے نے، جتنا کو مل گیا انج کر کے میڈے امام نے گٹھڑی بنائی ہے، ایک ٹکڑا دینے بیا ٹکڑا چینے تیا ٹکڑا چینے 9 میلاں دے وچ شہزادہ قاسم دی لاش کٹھی کر دے پین۔ ایویں لاش چندیا چندیا ایک عورت ہے جے متھے تے موت دی پٹی بنی ہوئی ہے، کالا برقع پایا ہے۔ آدھے نے حسین گانے والا ہاتھ للہ آواز آئی ہے، کون اوکھے ویلے مدد لاون والا؟ بی بی آدھی حسین نہیں اسے آنا میں نبی دی دھیا، میں تیری ماں زہرا۔ اب دادیاں نو پوترے بڑے پیارے ہوندے نہیں ہے، قاسم جاندا ٹکڑا میں جائی آئے جوڑ لے۔ عزت آلو میڈے امام نو جتنی لاش مل گئی، جتنی مل گئی جا کے ٹر پین خیام دے وچ آئے، آ کے میڈے امام نے انج کر کے لاش رکھی ہے۔ بی بیاں ماتم کیتا ہے، بی بی ام فروا نو بلایا کرو انصاف تے میں نو دسو، جڑے ویلے بی بی فروا نے اے دساؤ سراندی بیٹھی ہے لاش دی یا پواندی بیٹھی ہے، نہ سراندی ہے نہ پواندی ہے، لاش دے ٹکڑے آن میڈیسین کے ٹکڑا چیندی ہے، دین دیئے وط رکھ دیئے، بیا ٹکڑا چین دیئے، دین دیئے وط رکھی دیئے۔ بی بی زینب علیہ قریب آگے آدھنے بھر جائیے، میں کیا پہ کریں دے ہو؟ اوہلے میڈیسین حقل مار کے آدھی بیٹھی برگ گلین دیاں چہرے دے، تے مو پتر دا چم دی ہامی میں کو نہیں لب دے، رخ سار قاسم دے میں ڈٹھین برگ تمامی، تے بی بی آدھی میں کو نہیں لبدا ہاتھ گانے والا، تے کیڈے ظلم کما گئے شامی، بی بی آدھی میں نو نہیں لبدا، رخ سار قاسم دا میں ڈٹھے نبرگ تمام۔